او بھائی، اپنا نصیب ای کھادا جے یار۔ کیہڑا ساڈا نصیب کھادا جے یار۔ لیکن جیہڑی بریانی پکوائی اے نا۔ میں آپ بڑا شوقین ہاں۔ سیویاں، کسٹرڈ۔ اوئے۔ 14، 15 ڈشاں لوا دتیاں نیں۔ پتہ کی اے یار؟ ہاں۔ ہور وی تے کھا جاندے نیں۔ ہاں یار، کھا ویسے تے کی۔ ہیں؟ ہاں۔ تے بعد وچ کہندے نیں، کھا گئے کتے بلے۔ کون کتے بلے؟ کھوا کے لوک کہندے نیں، لیکن اپنی اوہ عادت نہیں۔ ہاں، کھوا کے لوک آہدے۔ ہاں، اگے دیکھ، اک بندے نوں بھوکدا نہیں، کھاندا رہیا، کھاندا رہیا۔ ہاں، تے وڈھنا شروع کر دتا۔ وڈھنا شروع کر۔ اوہ کوئی بندے دا پتر اے جیہڑا کھا کے اتھاں شیں کرے۔ ہاں، لعنت اوہدے تے۔ لعنت بے شمار۔ چنگا، ول ہن اجازت دے۔ ٹھیک اے جناب، تسی چلو۔ ہاں۔ فیر ملاقاتاں ہوندیاں نیں۔ ہاں۔ ول فون تے ہے نا ہن۔ میرا خیال ہن فون تے کم رکھیا جے۔ کیوں؟ نہیں، نہیں، بس کدی کدی بھراواں نوں منہ جاوے تاں آونا چاہیدا۔ منہ جنوں اوتھے رکھیا جے، اج وی بیگم میری نے اچے مینوں مار دتی کلیاں نا۔ کیوں؟ تے اوہنے کہیا وی، میں کہیا کوئی نہیں، اج آئے فیر نہیں ہوندے۔ چلو ول۔ ہاں، طریقے نال۔ 15-20 دے بعد مڑ تکلیف دیسن۔ یار، تسی میرے سالے تاں ہو نہیں وی اوہدے بھرا ہو، تسی ویاہ ہو۔ تیرے تاں بھرا اے مرے۔ او یار، میرے بھراواں دی قدر نہیں۔ ہاں۔ اوہدے بھراواں دی قدر ہونی اے۔ ایہہ سوچیا کرو۔ چلو چھوڑ۔ چنگا۔ چلو ٹھیک اے۔ چل۔ سلام تے لئی جو ادھے بھائی۔ اچھا۔ چنگا۔ بھائی نہیں، میرے بھرا نوں چھوٹے لا جے مورکا نہ وجدا نا۔ فیر وج جانا سی فیر۔ فیر وج ونجیا، ول دائی کاوڑ تے کڈھی اے۔ دائی نے بے رحمی نال کڈھی۔ ہاں جی۔ چلو چنگا، چنگا، کوئی جیویں جمے تو اس دھپا نال شروع ہو گئی اے۔ ہاں، چلو۔ چلو، کتے دے منہ والے ایڈے ٹور۔ پوری زندگی پکرائے ان تے پلے ہو۔ چلو کوئی نہیں، خیر۔ مارو ڈیویا، کھا کھا تے مردار آ، انہاں دا ہر بلا ختم کیتی اے۔ کی شے دا 50 دیواں؟ سالا لگدا میرا؟ کی شے دا 50 دے؟ او بیماری اے، خیر اے تینوں جنے 50 دے۔ پاگل تاں نہیں اے؟ میرا پتر لگدا۔ چپ کر۔ کی شے دے دیواں 50؟ مینوں دتیاں نہیں۔ او بیماری اے۔ توبہ میرے اللہ۔ یا پتر، مینوں کوئی کمیٹی دتی آ یا؟ 50 لے، 50 لے۔ اچھا، پریشر ای میں پائی کھڑے جیویں میرا سالا لگدا ہووے۔ 50 روپے۔ او دھاڑو بندہ جی میں۔ اوئے۔ اوئے، گل سن۔ اوئے۔ اے بندہ ذمے لگو اے۔ اے سور نوں 50 روپے۔ اے لے، توں 100 لے لے بس۔ 100 لے لے۔ کدے بندہ ذمے نہ لگ ونجے بوٹے۔ منہ ویکھ، ڈاچی والے منہ ویکھ پڑے۔ لکھ لعنت اے۔ ماں دی وچ نرگس پا لئی سی۔ چل ہن توا دی ونج۔ دفع ہو ونج، اڈے دفع ہو ونج۔ میرا بھرا نا تاں وڈھ ای لیسی آ۔ او ونج نا توں۔ لکھ لعنت اے، توں بڑا وڈا ودا ایں۔ میں آکھیا کوئی کملی بلا اے۔ کملے دا ای اے۔ آہو۔ بھائی جان، لمبو جان، تیرا تاں قد وی آسمان کوں چھوندا اے۔ اچھا، نہیں، ہن جھکا کاہدا رہیا پیا؟ 50 روپے دی۔ ہاں؟ 50 روپے دی۔ کی شے دا؟ 50 روپے۔ ہاں، نویں سن لے۔ او کیہڑا 50 روپے کو دتا وی؟ گال وے دا منہ۔ پوترے دے منہ ہی پڑیندا اے۔ اچھا، 50 دینے، پر اے دس کردا کی ایں؟ پتہ تاں سہی۔ 100 روپیہ کر گیا۔ تے ڈیڑھ تیرے کول کوئی نہیں ودے؟ کوئی نہیں میرے کول کھلے ودے۔ یار توں۔ پر میں کول لا 50 سن تے۔ میں شاید میں خود ہی کم لوں۔ اچھا، اے کر، اک منٹ۔ اے 100 روپے اے، 50 توں رکھ تے 50 میں کوں دے جا۔ ہاں۔ او تے او کر جا۔ آئی ہے۔ کتھوں؟ پتہ نہیں کتھوں۔ پیسے چاہیدے۔ ہے تے بندہ۔ ہاں جی۔ پیسے نہیں۔ پیسے، کمیٹی نکلی میری۔ اوہو، تو ہیں؟ پیسے نہیں۔ ہاں۔ اوئے منگنے تے جا کے سڑک تے منگ، ساڈے گھر وڑیا ہویا توں۔ اے بندہ تے ہے، تسلی تے کرو۔ مینوں تاں کوئی جانور ہی لگ رہیا ہے۔ یا اللہ۔ ریس وی دیندا ای نال۔ ہاں، ہاں، ہاں۔ سکوٹر ہے کہ بندہ ہے؟ کی چاہیدا ہے؟ پیسے چاہیدے نیں کہندا۔ کنے کو چاہیدے میرے پتر نوں پیسے؟ 100، 150۔ بس؟ اینے پیسے دے پچھوں سانوں ذلیل کیتے۔ ہے اوئے، ہن رو ذرا۔ اک ہور۔ اک نہیں، دو ہور۔ ہے اوئے۔ اے توں ہوراں کول وی لینا یا؟ کھلوویں، کھلوویں، ایتھے نہ ماریں، لک نوں درد ہوندی۔ لک نوں درد ہوندی آ؟ او تاں آپاں ایتھے مار لینے آں۔ دانے نیں، دانے۔ دانے نیں۔ چل آپاں کم تھوڑا جیہا تھلے لے جانے آں۔ ایتھے نہ مار یار۔ ہیں؟ ہور میں تینوں کتے سر چ ماراں؟ پیسے دے، میں جاواں۔ کتھوں پیسے؟ اپنی جیب وچ۔ پتر، ایتھوں پیسے پوسے تینوں کوئی نہیں لبھنے، نہ کھپ۔ ایویں کھپیرا نہ بنیا رہ، اے نہ ہووے بھئی ایتھوں تینوں میں پھڑ لواں تے چھڈاں ہی نہ۔ چل۔ اے، منگے گا پیسے؟ ہس کے وکھا۔ ہیں؟